تینو بندے آجے سکھ چین دی کرے آکار خدمت والدین دی بھائی ساؤنڈ والے ذرا توجہ ادھر رکھنی لوڑ تینو بندے آجے سکھ چین دی کرے آکار خدمت والدین دے اور کار والدین دے آرام دا خیال جنہ تینو پالے مشقتاں دے نال جانچ دسی جنہ تینو رین سین دی کرے آکار خدمت والدین دے اور یادگار کچھ بھی نہیں کھان جوگا سے توجہ یادگار کچھ بھی نہیں کھان جوگا سے منہ وچ کچھ بھی نہیں پان جوگا سے لوڑ تینو مان دے سہارے لین دی کرے آکار خدمت والدین دے اللہ فرمان دینے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ دینے عبادت میری کرنی ہے تے خدمت والدین دی کرنی ہے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم